کربل کے ستارے ہیں، اسلام سمندر ہے، اسلام سمندر ہے، یہ اس کے کنارے ہیں، اسلام سمندر ہے، یہ اس کے کنارے ہیں، اسلام سمندر ہے، یہ اس کے کنارے ہیں، حسنین نیارے ہیں، حسنین نیارے ہیں۔ شعر سنیے گا اور شعر کے ختم ہونے پہ سبحان اللہ کی صدا اتنے زور سے بلند کیجیے گا کہ لطف آ جائے۔ حسنین نیارے ہیں، فرمایا محمد نے، فرمایا محمد نے، ہمیں جان سے پیارے ہیں، فرمایا محمد نے، فرمایا محمد نے، ہمیں جان سے پیارے ہیں، فرمایا محمد نے، ہمیں جان سے پیارے ہیں، سونے دی چین ہوے شان دساں جدا پتر حسین ہووے، کی او دی شان دساں جدا پتر حسین ہووے۔ بلند آواز سے درود پاک کی صدا آ جائے، صلی اللہ علیہ یا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ، غلام پنجتن بن کے رواں ہو دعا میری، غلام پنجتن بن کے رواں ہو دعا میری، غلام پنجتن بن کے رواں ہو۔ سارے پنجتن کے پاک گرانے کے غلام بیٹھے ہیں، ذرا جتنے جوان ساتھی بیٹھے ہیں ایک ہاتھ اٹھا کے، ہاتھ کی پانچ انگلیاں ہیں پنجتن پاک سے نسبت ظاہر کرتی ہیں، ذرا ہاتھ اٹھائیے اور یہ صدا بلند کیجیے کہ غلام پنجتن بن کے رواں ہو دعا میری، غلام پنجتن بن کے رواں ہو دعا میری، نبی دے کر دی الفت وچ، نبی دے کر دی الفت وچ، ہووے ہستی فنا میری، غلام پنجتن بن کے رواں ہو دعا میری، غلام پنجتن بن کے رواں ہو دعا میری، روے میرے عمل وچ روشنی پاکاں تے سچیاں دی، روے میرے عمل وچ روشنی پاکاں تے سچیاں دی، ملے خیرات مینوں ہر گھڑی زہرا تے بچیاں، کہیے سبحان اللہ، ملے خیرات مینوں ہر گھڑی زہرا دے بچیاں دی، روے میرے عمل وچ روشنی پاکاں تے سچیاں دی، ملے خیرات مینوں
بچیاں دی میرے مولا تیرے در تے بس ہو التجا میری غلام پنج تن بن کے رواں ہو دعا میرے غلام پنج تن بن کے رواں ہو دعا میرے ہر ایک مشکل چ دے دائے سکوں نادے علی مینو نعرہ حیدری نعرہ حیدری جس کے ہاتھ سلامت ہیں وہ کب اٹھائے گا نعرہ حیدری ہر ایک مشکل چ دے دائے سکوں نادے علی مینو بلاون گے نجف دے بادشاہ اپنی گلی مینو بلاون گے نجف دے بادشاہ اپنی گلی مینو نماز عشق ہووے گی نجف جا کے ادا میری غلام پر جتن بن کے روائے ہو دعا میرے غلام پر جتن بن کے روائے ہو دعا میرے اور جڑے محبوب آقا دے انہاں دے نال نسبت ہے ذرا ہاتھ اٹھا کے کہہ دے سبحان اللہ جڑے جڑے محبوب آقا دے انہاں دے نال نسبت ہے علی دے گھر دا نوکر ہاں امام نال نسبت ہے علی دے گھر دا نوکر ہاں امام نال نسبت ہے نجف ایمان ہے میرا نجف ایمان ہے میرا شریعت کربلا میری غلام پر جتن بن کے روائے ہو دعا میری غلام پر جتن بن کے روائے ہو دعا میری او دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے شیر سمجھ میں شیر سمجھ میں آ جائے تب پھر رکیے گا مت ہاتھ اٹھا کے سبحان اللہ کی صدا بلند کیجیے گا حضور کے نواسے کا ذکر ہے ہمارے بچوں کا ذکر ہو تو ہم خوش ہوتے ہیں حضور کے بچوں کا ذکر ہو تو حضور خوش ہوتے ہیں سبحان اللہ کی صدا شیر کے ختم ہونے پہ بلند کیجیے گا کہ او دے برگا زمانے تے دسو کیڑا سہی ہووے او دے برگا زمانے تے دسو کیڑا سہی ہووے جدا نانا نبی ہووے جدا نانا نبی ہووے جدا بابا علی ہووے سلامت رہیے او دے ورگا زمانے تے دسو کیڑا سہی ہووے او دے ورگا زمانے تے دسو کیڑا سہی ہووے چونکہ مجھے جناب کریم اختر صاحب نے وقت بتا دیا ہے میں اپنے وقت میں رہتے ہوئے اپنی حاضری پیش کر رہا ہوں دو سے تین اشعار مولا کل کائنات کی بارگاہ میں منقبت کے سماعت کر لیجیے اور پھر امام عالی مقام کے حضور میں اپنی حاضری پیش کر کے اپنے کلام کو ختم کروں گا سبحان اللہ صداؤں میں ذکر مولا کائنات ہے اور یہ ذکر ایسا ذکر ہے جو مومن اور منافق میں پہچان کراتا ہے منافق کی زبان پہ علی کا نام آ ہی نہیں سکتا اور علی کے چاہنے والے دم دم علی علی کرتے ہیں ہاتھ اٹھا کے زور لگا کے اور نعرے لگا کے علی علی کرتے ہیں نعرہ حیدری نعرہ حیدری بار بار کہنا نہ پڑے جسے اللہ نے ہاتھ عطا کیے ہیں مولا علی کے نام پہ ہاتھ اٹھا کے زور لگا کے بولے گا نعرہ حیدری
محفل میں بیٹھا کوئی بھی بندہ چپ نہ رہے، کسی کے ہاتھ نیچے نہ رہے، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری۔ اس منقبت کا مجھے حکم ہے، میں حکم کی تعمیل میں پیش کر رہا ہوں اور اس کے متصل میں امام عالی مقام کے حضور اپنی حاضری پیش کر کے اجازت چاہوں گا۔ محبت سے اور سبحان اللہ کی صداؤں میں آپ نے یہ منقبت سماعت کرنی ہے۔ بس علی علی کی صدا آ جائے، علی کا ذکر علی والے ہی کیا کرتے ہیں، محبت سے شامل ہو جائیے۔ بارہا یہ منقبت آپ سماعت کر چکے ہیں، میں پھر پڑھ رہا ہوں کہ کریم رب دے کریم جانی نصب تو پیارا علی علی، یہ کریم رب دے کریم جانی نصب تو پیارا علی علی، اے کریم رب دے کریم جانی نصب تو پیارا علی علی، اے کریم رب دے کریم جانی نصب تو پیارا علی علی، اے نصب تو پیارا علی علی، او بخت والے نے لوک لوکو، او بخت والے نے لوک لوکو جنا دا نارا علی، اے او بخت والے نے لوک لوکو جنا دا نارا علی علی، اے او بخت والے نے لوک لوکو جنا دا نارا، زور لائی تے جنا دا نارا، او بخت والے نے لوک لوکو جنا دا نارا علی علی، اے زمانے پر تو امیر ہاں میں علی دے در دا فقیر ہاں میں، علی دے در دا فقیر ہاں میں، علی دے در دا فقیر ہاں میں، میں ہے دریاں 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 میرا حوالہ علی، اے میں ہے دریاں میں ہے دریاں میرا حوالہ علی علی، اے او بخت والے نے لوک لوکو جنا دا نارا۔ حدیث پاک کا ترجمہ ہے کہ علی کے چہرے کو دیکھنا بھی عبادت ہے۔ شاعر مولا علی کی بارگاہ میں اپنی محبتیں پیش کرتے ہوئے کہتے ہیں، جے کرنا چاہنا اے تو عبادت علی دے چہرے دا کر تصور، علی دے چہرے دا کر تصور، جے کرنا چاہنا اے تو عبادت علی دے چہرے دا کر تصور، سراں دا کعبہ اے مکے اندر دلاں دا کعبہ، بلند آواز سے نعرہ حیدری۔ اور مولا علی کے دیوانے کا مولا کائنات کی ذات پہ یقین دیکھیے اور اعتقاد دیکھیے، یوں کہتے ہیں کہ نہ مینو دشمن دی کوئی پرواہ، نہ مینو طوفان دا کوئی خطرہ، نہ مینو طوفان دا کوئی خطرہ، نہ مینو دشمن دی کوئی پرواہ، نہ مینو طوفان دا کوئی خطرہ، جدوں بھی مشکل بنی اے کوئی زبان تے آیا علی علی، اے او بخت والے نے لوک لوکو جنا دا نارا جنا دا نارا۔
آئیے امام عالی مقام کے حضور اور شہدائے کربلا کے حضور اپنی حاضری پیش کیجئے. ماشاءاللہ بڑے ذوق میں بیٹھے ہیں. جب بندہ باذوق ہو تو پڑھتے ہوئے لطف آتا ہے اور سنتے ہوئے بھی لطف آتا ہے. جانے حضور کے کس غلام کی زبان سے کوئی جملہ نکلے سرکار کی بارگاہ میں قبول ہو جائے. آج کی اس محفل کا مقصد پورا ہو جائے. جو جیسے پڑھ سکتا ہے ویسے پڑھے لیکن منقبت میں ضرور شامل ہونا ہے. کہ دین نانے دا بچایا اے علی دے پتراں, دین نانے دا بچایا اے علی دے پتراں. علی دے پتراں یہ صدا آپ نے بلند کرنی ہے. دین نانے دا بچایا اے علی دے پتراں, دین نانے دا بچایا اے علی دے پتراں. ایسا کربلا نو سجایا اے علی دے پتراں, ایسا کربلا نو سجایا اے علی دے پتراں, ایسا کربلا نو سجایا اے علی دے پتراں. دین نانے دا بچایا اے علی دے پتراں, ہتھ دے وچ لاشا سی سونے دے علی اصغر دا, ہتھ دے وچ لاشا سی سونے دے علی اصغر دا, خون تک آئے سخی سونے علی اکبر دا, خون تک آئے سخی سونے علی اکبر دا, رج کے تے صبر بکھایا اے. محبت سے شامل ہو جائیے. رج کے تے صبر بکھایا اے علی دے پتراں, رج کے تے صبر بکھایا اے علی دے پتراں, دین نانے دا بچایا اے علی دے پتراں. کوئی مسجد نہ نمازاں نہ تلاوت ہوندی ساری دنیا تے کتے کوئی عبادت ہوندی, ساری دنیا تے کتے کوئی عبادت ہوندی, نعرہ توحید دلایا اے علی دے پتراں, نعرہ توحید دلایا اے. ہاتھ اٹھا کے کہیے علی دے پتراں, نعرہ توحید دلایا اے علی دے پتراں, نعرہ توحید. یا اللہ جو ہاتھ حضور کے بچوں کے نام پہ بلند ہو وہ ہاتھ پھر کبھی کسی کا محتاج نہ رہے. نعرہ توحید دلایا اے علی دے پتراں, نعرہ توحید دلایا اے علی دے پتراں. دین نانے دا بچایا اے علی دے پتراں. اور میرا وقت مکمل ہو چکا ہے, میں دو اشعار جلدی سے پیش کر رہا ہوں. تنتے نہیں بازو مگر پھر بھی ادا ویکھی ہے, تنتے نہیں بازو مگر پھر بھی ادا ویکھیے, مولا غازی دی زمانے نے وفا ویکھیے, مولا غازی دی زمانے نے وفا ویکھیے, مولا غازی دی زمانے نے وفا ویکھیے, دین لئی کنبا کوہایا اے علی دے پتراں, دین لئی کنبا کوہایا اے علی دے پتراں, دین لئی کنبا کوہایا اے علی دے پتراں.
دین نانے دا بچایا اے علی دے پتراں اور میں تے نصرت ہاں زہرا دی گلی دا نوکر میں تے نصرت ہاں زہرا دی گلی دا نوکر میں تے نصرت ہاں زہرا دی گلی دا نوکر جو حضور کے گھر والوں کے نام پہ جان قربان کرنے کا دعویٰ رکھتا ہے ذرا حضور کے گھر والوں کے نام پہ 5 سیکنڈ کے لیے ہاتھ بلند کر لے 5 سیکنڈ کے لیے آپ نے ہاتھ کو فضا میں بلند رکھنا ہے اور یہ صدا بلند کرنی ہے کہ میں تے نصرت ہاں زہرا دی گلی دا نوکر مصطفیٰ آل محمد تے علی دا نوکر مصطفیٰ آل محمد تے علی دا نوکر مینو دن حشر چھڑایا اے علی دے پتراں مینو دن حشر چھڑایا اے علی دے پتراں دین نانے دا بچایا اے علی دے ماشاءاللہ سمے زیب کر جنا محترم اسم اجاز نقشبندی صاحب بڑے ہی پیارے انداز میں تائیدار کائنات اور اہل بیت کی بارگاہ میں عقیدتوں کے پھول نچھاور کر رہے تھے. اس دوران ہماری بزم کی رونق بنے پیر طریقت رائے رشد کے جناب قبلہ پیر سید فادشاہ صاحب, میں آپ کو خوش آمدید کہتا ہوں, اور ہماری بزم کے خصوصی شناخواں محترم جناب سید جنید حسین شاہ صاحب, آپ بھی تشریف لائے, آپ کو بھی خوش آمدید کہتا ہوں, اور بلا تاخیر و تعمیر دعوت نعت